ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله۔ نام اللہ دا ورد زبان کر لے، دشمن پرے نہ رہن تے پھر آکھیں اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی، تیری بیڑی نہ ترے تے پھر آکھیں سوکے آسونی داندے باغ تیرے، سوکے آسونی داندے باغ تیرے، یاسر ہرے نہ ہون تے پھر آکھیں پڑھ پاک درود دعا منگی، اللہ پوری نہ کرے تے پھر آکھیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جنہ سارے جلسے جی ہون دی کرا ایک باری بھی زبان نو تکلیف نہیں دیتی، او سارے او بھی بولو جڑے پہلوں بول دے رہے ہو او بھی بولو، جندے کو نیکیاں تھوڑیاں نے او زیادہ بولو، جنہ میں کوئی اپنی نیکیاں تے مانے او بھی بولو، ساریاں درود پاک پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ تعالیٰ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ میرے تو پہلا میرے چھوٹے ویر اور بڑا ہی میرا مخلص یار، میری جد جان، ویسے عمر جیتا میرے نال چھوٹے نے پر علم اور عمل اور تقوی دے لحاظ نال میتھوں زیادہ نہیں۔ مولانا سلمان شریف صاحب بڑا جاندار خطاب فرما رہے ہیں، دعا کرو اللہ اس میرے ویر دی عمر سے برکت فرما۔ لی جی آمین نے اپنی اچھی آمین آمین۔ اور اسٹیج پہ تشریف فرمانے
ਤੁਹਾਡੇ ਇਸ ਪਿੰਡ ਦੇ ਐਸ 17 ਚੱਕ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ LB ਦਾ ਜੋ ਨਾਂ ਹੈ ਨਾ, ਤੁਹਾਡੇ ਇਸ ਪਿੰਡ ਦੇ ਚੱਕ ਦੇ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਹੀਰਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਤੋਹਫਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਮੁਖਲਸ اور اخلاص والے محنتی استاد محترم جناب قاری شفیق الرحمان صاحب، دعا کرو اللہ انہاں دا سایہ تواڈے سراں دے بچیاں دے سراں تے تا دیر قائم رکھے۔ جنہاں دے بچے نہ کو پڑھ گئے نہیں وہ بھی آمین آکھو، جنہاں دے پڑھ دے پے نہیں وہ بھی آکھو آمین آمین۔ اور جنی دیر ایس پنڈ دے قبرستان چی قبراں باندیاں رہن گیاں، انہاں کول پڑھے بچے انہاں کول اگاں بچے پڑھ دے، انہاں کول اگاں پڑھ دے، قیامت تکراں انشاءاللہ صدقہ جاریہ رہے گا۔ اور میری درد دل نال دعائیں، میرا بڑا ہی پیارا ویر، میرا سجا بازو ہی کہہ لو، میری جل جان حافظ احسان اللہ ظہیر صاحب حافظہ اللہ تعالی، میرے دل دا سکون، میری درد دل نال دعائیں، اللہ اس میرے ویر نو اللہ مینوں بھی اور تانوں بھی سارے نو کٹھیاں نو اللہ حرمین دیاں زیارتاں نصیب فرمائے آمین۔ تسی ٹھلی آمین نہیں آکھنی، اچھی اچھی آمین۔ جنہیں جانا ہے نا مدینے او آمین آکھو۔ یہ علیحدہ گل ہے کہ تواڈے وچوں ادھیاں نے سوتے دی نماز نہیں پڑھی تے ہن اچھی اچھی مدینے جان واسطے آمین آندے پئے ہو، پہلے نماز جانا پڑھیا کرو۔ مامو انہوں ویڈیو کھول کے دے او علیحدہ گل ہے، ادھیاں عشاء دی نماز نہیں پڑھی ہوندی۔ قاری صاحب اعلان سنیا نے، حضرات آجو بھئی آخری اعلان جی، آج آخری اعلان۔ پھر کئی اٹھائے نے، کئی آگے نے ہوئے دروازہ کھولے، آؤ نکر مالی آؤ مالی، تواڈے وچوں ادھیاں نماز نہیں پڑھی ہونی۔ اور کدوں میں مکے دا شعر پڑھنا ہے، مدینے دا اچھی کہنا سبحان اللہ، اسی مدینے پہلو پہنچ جائیے۔ دعا کرو اللہ 5 ٹائم دا نمازی بھی بنا آمین۔ پہلے اتھے تے مصیبتیں آنا، پھر اگاں دیاں امیداں لا بھی، پہلے اتھے تے آنا دے درد۔ اللہ میری درد دل نال دعائے تواڈے سارے پنڈ دے جننے بھی جوان نے، بزرگ نے، بچے نے، عورتاں نے، مرد نے، بزرگ نے، اللہ سب نو 5 ٹائم دا پکا سچا سچا نمازی بنا آمین۔ تواڈے پنڈ دا حافظ عثمان شاکر ان دی شادی، اور کئی بندے اس واسطے نہیں آئے، ہوئے پتہ نہیں انہیں جلسہ کرانا ہے کہ پخانڈ بنائی گئے، کئی اس واسطے نہیں آئے انہیں۔ اللہ چلو جڑے آگے دینا اللہ تواڈا آنا قبول کر لے آمین، جڑے نہیں آئے اللہ توفیق عطا فرما۔ میرے ویر نے تو دسیا کہ سچ بولنے، انشاءاللہ سچ بولو گے نا انشاءاللہ، پھر کہہ دیو انشاءاللہ انشاءاللہ۔ کئیاں نہیں بولنا بھی وعدہ کر بانگے، وعدہ کر بانگے، وعدہ کر بانگے۔ تو انہوں یہ نہیں پتا کہ سرکار نے فرمایا جنہیں ایک جھوٹ بولیا نا، قیامت نو 2 میل اللہ زبان کھچ کے معاشر دے میدان سے لمبی کر دیں گے۔ دعا کرو اللہ سانو سچ بولن دی توفیق دے، اللہ سانو نبی علیہ السلام نے سچا پیار نصیب فرما۔ جے سچا پیار میرے سونے نبی نال ہو گیا تے جھوٹ پھر نہیں بول سکتے۔ جے سچا پیار ہو گیا نا پھر اسی نماز نہیں چھڑنا گی۔ سچا پیار ہو گیا نبی پاک نال، اے روز داڑیاں تے رندے نہیں لاواں گے، سرکار دیاں سنتاں نو روز پیراں چے نہیں رولاں گے،
اصل چ گل اور سرکار نال جے پیار ویکھنا ہی اور ابو بکر صدیق دا ویکھ رضی اللہ تعالی عنہ اور میرے سونے نبی نال جے پیار ویکھنا ہی فاروق اعظم دا ویکھ رضی اللہ تعالی عنہ جے میرے سونے نبی نال محبت ویکھنی میرے سونے دے یار حضرت عثمان ورگے اونا والے ویکھ جے میرے سونے نبی نال پیار ویکھنا شیر خدا دا ویکھ اور جے نہیں یقین جے میرے پاک محمد دا پیار ویکھنا اور مکی اندر جناب خبیب نو سولی چڑھ دیاں ویکھ اور جے میرے پاک محمد دا پیار ویکھنا اور سونیاں ماں جی سمیہ اور جنہ دے دو ٹوٹے کیتے گئے اونا والے ویکھ جنہ نے میرے پاک محمد دے حکم تے اپنیاں جانا بھی قربان کر چھڑیاں سی ساڈا کدا پیار پیار ہوندا تے عشاء ٹائم بھی مسجد بھری ہونی سی اذان تو بعد ہی مسجد بھری ہونی سی غصہ نہیں کرنا کئی بندے کرنا دے چسکا لین لے آندے نے جلسہ سن لی صرف چسکا بعد جلسے رہنے چسکیاں تک بھی بات چنگی نکلے بھی شاکت ہے کہ آوی شیر پڑھنا ہے آوی شیر پڑھنا ہے شاکت ہے کہ آوی شیر پڑھنا ہے اور میں نے بھی آوی شیر پڑھنا ہے مطلب چسکا ہی رہ گیا چسکا میرے پاک محمد درود پاک دی آواز آئے گونج پادیوں مجمع تے مجمع ہل جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڑیاں خوشیاں اسی چاچیاں مامیاں والے بہنے میرے تائے روس جانگے ٹول نہ ماریا میرا ماما ایک کوئی ہے میری ماں دا برا ایک کوئی ہے ماما روس جائے گا میری ماں تے اگے دل دی مریض ہے تے میں ماں نو دکھ نہیں دینا جاندا جے میں ٹول نہ ماریا جے مہندیاں نہ لائیاں مہندیاں نال جائیاں میرے چاچے روس جان گے آگے اللہ اللہ کر کے مسے منائے نے پھر روس جان گے اور سونے جے سرکار نال پیار ہوئے کبھی میرے پاک محمد دے حکم دے مقابلے چاچیاں دا نانا لوے اور کبھی مامیاں دا نانا لوے اور کدی نانیاں دا نانا لوے آدساں حضرت یار نے اینا دا حضرت ابو بیدہ سابقہ رضی اللہ تعالیٰ اینا دا باپ اے جرائے باپ میرے پاک محمد دا دشمنے بیٹا میرے سونے نبی دا صحابی اور جندانا ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ باپ نے تلوار چکی نا ابو عبیدہ والے تلوار چک دے بیٹا جوان نا بیٹا دلیر بیٹا جوان ہے بھی بہادر ہے بھی جنگ جوئے بیٹے نے دیکھیا کہ باپ تلوار چکی کھڑائے کہنے لگے میرے ابا جان میں نبی دا سپاہیاں تو میرے سونے محمد دا دشمنے ابا جان میں تینوں آج اس میدان جہاد اندر جنت دی دعوت دے رہا ہوں ابو جی کلمہ پڑھ کے جنت دا رائی بن جا میرے ابا جان جنت دا مسافر بن جاؤ لیکن باپ دے مقدر سو گئی سونے باپ نے اتوں دی بنا لیا لڑ دیاں دوسری بار تلوار چکی نا
ابو عبیدہ جوان سن اگوں ٹالا کے اپنے باپ دا وار ہو گیا نال آندے ابا جان اور میں دوسری بار تانوں اسلام دی دعوت دے رہا ہوں میں جانا جنت دے مہمان بن جاؤ آ جاؤ میرے سونے نبی دے مرید بن جاؤ پر باپ دے مقدر حالے بھی ساتھ نہیں دے رہنا باپ تیسری مردبان اندے وار تھلے پھر بیٹا آ گیا نام باپ نے پھر تلوار چوکی ابو عبیدہ کہنے لگے آدھے نے ابا جان میرے ابو جرام اے تیسری بار ہو گئی میں تیسری بار آکھن لگا ابا جان جہنم کروں بج جاؤ آگ دیاں سختیاں گرمیاں کروں بج جاؤ باپ نے 2-3 سلسل وار کیتے اور جرا تینوں پتہ نہیں وار کیندے تے کر رہا اینو ابو عبیدہ آکھیا جاندا اندے سامنے تے بڑے بڑے جوان بھی گوٹے نوا جاندے سن اس جوان دے سامنے میدان جہاد بڑے بڑے جنگ چوری اللہ دی قسم متھے ٹک جاندے سن اے باپ نے لگاتار آئی 3 وار کیتے نہ انہاں نے اپنے بیٹے ابو عبیدہ تے وار کیتے حضرت ابو عبیدہ سب کہہ دیو رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ابا جان تیمار تو انہوں اسلام دی دعوت دے چکے میرے ابا جان میں نوے لگن دے آئینا کہ تواڈی قسمت چ اللہ دی جنت نہیں ابا جان اور میں تینوں باپ سمجھ کے چھڑنا نہیں ہوں میرے دل چے تیری محبت نہیں ابا جان میرے دل چے پاک محمد دی محبت صلی اللہ علیہ وسلم آکھن لگے ابا جان تو سنتے نوارا وار کیتا ہے میں اللہ دے حکم نال اللہ دی رحمت نال اگوں تواڈا وار روک لیا نا ابا جان اور وار لگائی نا اور نبی دے یار دا وار لگائی اور محمد دے سپاہی دا وار لگائی ابا جان جے سنبھلیا جائی تے سنبھل جائی نا ابو جان اور جے تیرے تے طاقت ہے اور سونے محمد دے یار دا وار روکے وکھائی نا ابا جان اور نبی دے سپاہی دی تلوار اٹھن لگی ہو باپ نو انی کہہ کے حضرت ابو عبیدہ دے دل چ میرے پاک محمد دی محبت اینو آندی پیار اینو آندی محبت اپنے باپ نو نہیں ویکھیا میرے پاک محمد دی محبت این تلوار چکی نا لکھن والیاں لکھیا اے جناب باپ نے نا اے سر تے لوہے دا ایک بہت مضبوط ان سر تے خول بھی پہنے اے باپ نے زرا بھی پہنی اے باپ نے اگے ٹال بھی لائی نا پر باپ نو پتہ نہیں وار کینداں لگائے اور جنوں ابو عبیدہ آکھیا جاندے ایسا ایسا وار کیتا اے تلوار ایسی زور نال ماری نام اے ٹال ٹوٹ کے زمین تے جا پئی اے سر دا لوہے دا خول ائی چھن چھن کر دا ٹکڑے ہو کے اڑ گیا اینی تیز زور نال تلوار ماری اے زرا کٹ دی اے تلوار ناف تک آ جاندی اینا زور نال وار کیتا نام اج باپ دے سر تے تلوار چکن تے کنے مجبور کیتا اے میرے پاک
محمد دی محبت ایک پاسے سونا نبی ہوئے نا ایک پاسے چاہے باپ ہوئے نا یا ماں ہوئے صحابہ کرام نے میرے پاک محمد دی محبت اور سارا کچھ ہی قربان کر دیں دے سن اور سونیا تمہیں اپنے پاک محمد دے نال اپنے ماں باپ نالوں اپنے بہناں بھراواں دے نالوں حتیٰ کہ اپنی جان نالوں بھی زیادہ پیار اور سونیا کریا کرتے پاک محمد دے نال کریا کر صلی اللہ علیہ وسلم اور مدینہ شہر نہ مدینہ اللہ تسی جن آئے ہو مدینہ خادم ایک بار سجا ہاتھ چک کے آمین کہہ دیو جن جن مدینہ جانا ایک باری اتا ہاتھ چک کے آمین کہہ دیو بابا جی آندھنے دل لگتا نہیں پاک سستان اندر میری جان مدینے دی جان اندر اور وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیا اللہ مانن ہونن دل کردان ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں اور میں دساں مدینے دا کی سونا کر کر سونا تے جی جی سونا اور دل کھچ دیاں وانگ محبوبان دے پیٹا بکریاں گاواں مدینے دیاں اللہ سونیا اجن آنے مدینہ وغا دے اچھی آمین کہہ دے آمین حضرت کلیانے نام انہیں سونے دی انگوٹھی پائی ہوئی ہے نام میرے پاک محمد نے دیکھیا صلی اللہ علیہ وسلم اور سونے دی انگوٹھی پائی آپ فرمان لگے اے سونا مردان تے حرام تینوں پتہ نہیں سونا مردان تے حرام اے تیرا ہی سالہ جہنم جنہ سوٹ دن اے صحابی نے انگوٹھی اتار لئی نا آئی بیندیاں صحابہ دے سامنے اے سونے دی انگوٹھی مدینے دے بازار چے سوٹ دن دے صحابہ نے حکم لیا نبی پاک نے نہیں آکھیا کہ سونا لا کے سوٹ دن سونے نبی آکھیا سونا مردان تے حرام لہذا انہوں پکڑ لینا انہوں کرے لے جتری بیوی دے کام آ جائے گا نا انہوں پکڑ لینا انہوں بھیج لے کتے پیسے استعمال چے آ جان گے اے صحابی دی اکھا جے پانی آ گئے نا آنگا لوگوں سن لو اے نبی دے صحابیوں سن لو اور جنہوں میرے سونے نبی نے ایک وارا دیکھ کے نا پسند کیتے انج دے لکھانی سونے دیاں گوٹیاں ہوں میں سونے دے حکم تو قربان کر دے آئینو آندہی پیار اور تو آنے سونے نے مندری پائیے چلو چار دن چالا لئے اور کو سونے آئیں دے کروڑا بھی سونے ہوں میں سونے نبی دے حکم تو قربان کر دیا آئی پیار میرے پاک محمد دے نال او صحابیاں دا میں سونے دی لوڑ نہیں میں نو تکانی نہیں جنہوں میرا سونا نبی نا پسند کر رہے آئی سونے نبی دے نال پیار اللہ سانو ہی سچا پیار نصیب فرما دیں اور سن تیان دے نال مست نبوی نا مدینہ شہر تے مست نبوی اللہ تسی جن آئے سانو سارے ہوئی مدینہ وغا دیں
آمین اللہ جن آئے نے مدینہ خادم کاری شفیق سب گل بڑے تیان نہ سن والی میرے سونے نبی اپنے مسلے تے بیٹھے اپنے سجے ہاتھ دا اشارہ فرما کے آپ فرمان لگے میرے صحابیوں میں محمد دا دل کر دینا آپ سرکار حکم نہیں دے رہے آپ فرمان لگے میرا دل کر دے میں چاہنا میرا دل کر دے یعنی نبی پاک حالے ارادہ فرما رہے حالے حکم نہیں دیتا نا آپ فرمان لگے میرا دل کر دے میرا دل کر دے جڑا آ دروازہ نا اے والا دروازہ میں عورتاں واسطے مخصوص کر دیا یعنی عورتاں بارے بارے ادھروں اندر آ کے نماز پڑھن میں جاننا ادھروں عورتاں میں جاننا میرا ارادہ میں جاننا آ دروازہ میں عورتاں واسطے الگ کر دیا مخصوص کر دیا سونے نبی دے صحابہ سن دے پہنے حضرت ایک یار اور جندہ حضرت عبداللہ بن عمر سابق قائد رضی اللہ تعالیٰ عنہ ایری سامنے بیٹھے سن اے صحابیاں دن آندہ دروازے والے میں بھی ویکھیا صحابہ بھی ویکھیا حالے نبی پاک نے مور نہیں لائینا حالے حکم نہیں دیتا حالے ویسے آکھیا میں جاننا میرا ارادہ عورتاں واسطے الگ کر دیں اے صحابیاں دے لوگوں مینوں اللہ دی قسم اس دن تو لے کے اج کنے سال لنگ گئے میں ایک دن بھی او دروازے وچ پیر نہیں رکھے آئی سونے نبی نال پیار حالے میرے سونے نبی نے حکم نہیں دیتا حالے ارادہ کیتا تے صحابہ کیویں سلام پہ کر دینے میرے سونے نبی نال کنا پیار میرے سونے پاک محمد دے نال اور صحابہ نو کنی محبت دے نال اور سونے صحابہ تے نبی پاک دے ارادیاں تو ہی جانا قربان کر رہے اور سونے اسی نبی پاک دے حکم نوی روز من کے گندیاں نالیاں چے روڑنے پہ ان جانے پیار بڑا سرکار نال محبت بڑی ہے سرکار نال سن لو تیان نال میرے سونے نبی دے ایک صحابی دی داڑھی مول نہیں سی ایک صحابی بھی داڑھی مون نہیں ایک صحابی بھی بے نمازی نہیں سی آئی اصلی پیار ایتھے جنوں کو یار داڑھی نہ منا آندہ لوگ کی آکھن یہ جواب ہے نا اور تو کچھ نہیں بس آئی مجبوری لوگ کیا کھن گے داڑھی رکھ لواں لوگ کیا کھن گے مولوی بن گئے سن لو تیان نال ڈار لوکاں دے لوگ کیا کھن گے اور ستارہ چک دے رہن والے کبھی داڑھی منا لگیاں نائی کولوں اس طرح بلیٹ لوان لگیاں اور کبھی یہ سوچ آئی کہ نہیں جس نبی دی سنت کٹا رہے ہیں قیامت نو سونا نبی کی آنکھے گا کبھی ایک دن بھی خیال آیا کہ نہیں جس سونے نبی دی داڑھی منا رہے ہیں جس سونے نبی دی سنت کٹوا رہے ہیں حوض کوثر تے سونا نبی کی آنکھیں گا
لوکاں دے ڈر دی وجہ کر کے منا رہے ہیں سونے نبی کو جان لگیا شرم دا تینوں نہیں پتا اور تے شرم آئے گی کہ نہیں آئے گی اور کتے میرا سونا نبی نہ کہہ دے حوضے کوثر تے پانی پلان لگیا اور کتے میرا سونا نبی نہ کہہ دے اللہ میری توبہ کتے میرا سونا نبی نہ کہہ دے اور چل دفع چلا جا میرے حوض تو چلا جا آج پانی پین لیا گئے اور تیرے کلوں تا میری سنن دے 4 بار نہیں چکے گئے کتے میرا سونا نبی نہ کہہ دے اور چلا جا اور تیرے کلوں تا میری سنن دے 4 بار نہیں چکے گئے آج گناہاں دیاں پڑھنا لے کے میرے کول آ گیا ہے نا اس واسطے سونے جے سونے نال پیارے تے میرے پاک محمد دی سنت نال بھی پیار کرے حضرت صاحب ایک بندے نوں میں آکھیا یار اے کڑا لا دے کڑا نہ پا من گناہ آندا صاحب کڑا لا دے نصیب پر یاد نشانی ہے یاد دا حکم نہیں لانا اور دنیا دے کسے بیلی کڑا دیتے وہ آندا یاد دا حکم نہیں لانا سونے دا حکم ان دی پرواہ کوئی یاد نشانی نہیں لانا یاد دا حکم اور تینوں پتہ نہیں جنہیں اصل یاریاں نبانیاں نے ان دا حکم داڑھی نہ مناؤں دی پرواہ کوئی اور جے دعویٰ بڑا محبت دا سچا نبی دا محب بنیا پھرنا اللہ سانو سچا نبی پاک دا سچا محب بنا دے اچھی آمین آمین تواڈے وچوں کوئی وعدہ کردا ہے کہ داڑھی آئی تو بعد نہیں مناواں گا نبی پاک دی سنت اینا مجمع مسجد پڑھی اٹھو کھڑے ہونا پتا کیویں جنہ دی داڑیاں ہیں بھائی مبارک ہو ایک یار اٹھے نہیں کھڑا رہے میری جان کھڑا ہو 4 اور اٹھو نا 5 پورے ہو 5 نمازاں نے 5 اٹھو سبحان اللہ کتنے ہو گئے سر جی فل دی ہدایت کرنی ہے کتنے ہو گئے لے میرے پراؤ حالے نہیں بہنا 5 بندے ہو گئے جنت دے دروازے کنے ہیں 8 پورے ہو گئے ماشاءاللہ ادھر ہونے کے اٹھدا پیا اے زبردستی نہیں اے ایتھوں گل نکلے نا ایتھوں بالکل کسی نال زبردستی نہیں تو اٹھ گئی تو اٹھ انج نہیں جنوں سرکار نال سونے ہو پیارے ہو ایتھے کھڑا ہونا آلے بہنا اساں نہیں میں نا صفا مروہ دے چکر لان تو بعد نا ٹینڈ کران لگے تے کہ میرے نال جوان سی چنگا اچا لما گبرو انہیں زلفاں رکھیاں ایڈیاں تے اونا کدو ٹینڈ کران لگا تے رو پیا میں یار کیوں آئی آندھا عبد صاحب کوئی من دے نا کروڑ روپیہ بھی تو میں ایک نہیں سی وار لو آنا کوئی میں کروڑ بھی دے ویا تو میں ایک نہیں سی وار لو آنا سونے نبی دا حکم ہے سونے نبی دا حکم ہے جنہیں ساڑھے دنیا دے بھی کام آنا ہے قبر چے بھی محشر دے میدان چے بھی اس نبی دا حکم ہے صفا مروہ تو بعد ٹینڈ کرواؤ وار لو آؤ اگر سونے نبی نے آکھیا ہوندہ رو اس واسطے بیان کتے سونے نبی نے آکھیا ہوندہ صفا مروہ تو بعد عرفات دے میدان چے یا منہ دے میدان چے تونا لوانیاں نے اسی ہس کے تونا بھی لوا دینیاں سی داڑھی دی گل کرن دے ہو ابھی کہہ دی اٹھ پہ نے میرے 5 بھرا 3 اٹھو لے بھی اور 8 پورے ہو جان گے جنت دے بوئے بھی 8 اٹھ پو یار پیارے ہو اللہ دے نبی دے سنت لے بھی اٹھ پو موت دا کی پتہ ہے بہت بڑی وچ افسا ہوئے مہمان نے اپنے
مینوں راضی نہیں کرنا میں کہنا رب نو راضی کرنے واسطے اٹھو لگی تین میرے بھرا رب نو راضی کرنے واسطے جنہوں نے موت کا پتہ ہے کہ مرنا ہے اور ایک کل اس ٹائم کتے اعلان پہ ہوئے حضرات تیاری کر لو جنازہ قبرستان والے جا رہے ہیں ہونا کہنا ہو گیا ایک پنجاب ہویا ہی ایسا پنجاب بالکل نہیں گل ہے تین میرے بھرا اٹھو اور آ دیکھو نا سارے جوان نے ماشاءاللہ گبرو جوان اللہ انہاں بولا بھی ہن تسی نا ایک منٹ کھڑے رہنا تانوں میں دعا دین لگا تسی آمین آکھنا سارے نے یا اللہ انہاں پنجاں نو چھتی چھتی مکہ مدینہ آمین اور انشاءاللہ وہ وقت آن والا جی میرے کو گل لکھوا لو آج جاوے یا کل آوے موت تو پہلا اللہ انہاں اپنا گھر ضرور بخائے آمین اللہ سونے نا پنجاں نو چھتی کڑیاں آن کے احرام دیا چادراں پا کے لبئی اللہم لبئی کہیں دے ہون اللہ آ گیا تیرے درد آ گیا تیرے فقیر آ گیا تیرے منگدے تیرے درد آ گیا اس تو آواز آئے گی لبڑے آئے ہو گناہاں دے جاؤ سارا میں معاف کر دیتا ہے آمین اللہ سونے نے میرے پنجاں پراہانوں کسے شاید تھوڑ نہ من دے گی آمین اللہ انہوں کسے شاید کمی نہ من دے گی اس کے حلالین نہ دے دیویں سمندر دا پانی ہے سمندر دا کنارہ نہیں اور بہ جاؤ لیکن اگلی بات بھی جویں حاجی صاحب نے کہا داڑھی پوری کرنی رات کنو کھٹنا کدے پہ لگ دو انہوں پورا کرنا اس نیت نال کہ وعدہ کر لیا رب نال سونے نبی دی سنت نال پیار کرنا انشاءاللہ اللہ میرا تانوں ایس کئیاں نو ایتھے شرم آئی میں بندیاں تے اٹھا مینوں شرم آندی اللہ سونےاں انہاں نو شرم نہیں آئی جو بھی ہویا بھرے مجمع تے کھڑے ہو گئے نے مالکام انہاں نو قیامت دی شرمندگی کو محفوظ فرما آمین جدو قبراں چ اٹھن سونا نبی انہاں دا انتظار کر رہے ہو گئے اللہ سانو سارے نو 5 ٹائم دا نمازی بھی بنائے داڑیاں رکھن والا بھی بنائے آمین لو جی جلسہ دا گیا دے کامیاب ہو آمین جلسہ دا گیا دے کامیاب ہو کیونکہ اس وقت 5 بندیاں نے وعدہ کر لیا تھوڑی گل نہیں آپ نے فرمایا سی میرے علی جا تبلیغ کر ایک بھی رہ راست تے آ جانے ایک بھی اے پھر 5 نے اللہ کریم تواڈے سارے دے حال تے اللہ رحم فرما اللہ صلی اللہ علیہ وسلم نال سچا پیار نصیب فرما آمین اچھی آمین تے کہہ دیو نا آمین نبی علیہ السلام آپ سرکار سونا نبی پیارا نبی لاڈلا نبی جندہ نائے محمد درود پاک دی آواز آئے جناب محمد پھر درود پاک اور سونے نبی مدینے والے آؤ میرا دل کردا ہے میں ساری رات ہی تواڈے تے درود ہی پڑھتا رہاں سونے نبی میرا دل کردا ہے میں ساری رات تواڈی ذات تے درود ہی پڑھتا رہاں سن لو تیار دے نال حضرت دے نال پیار میرے پاک محمد آج اسلام تے کفر دا پہلا مار کے آپ نے مہاجراں والے ویکھیا حضرت ابو بکر صدیق کہن لگے سونے اسی تواڈے نال اسی جاننا بھی نشاور کر دیاں گے میرے پاک محمد نے ائی کھبے منے منہ کیتا ایس منے انصار بیٹھے سن میرے سونے نبی دا یار حضرت سعد کھڑا ہو گیا آندا سونے اے لگدا ساڈے نال وی تواڈی اکھاں گلاں کرنیاں چاہندیاں نے ایویں لگن دیاں اج ساڈے وی ذہن لینے چاہندے ہو کیونکہ پہلے
دی ٹکر کفر دے نال اج پتہ نہیں میدان تے میرے نال آن گے کہ میرا ساتھ چھڑ جان گے آندا سونے اور مہاجرہ نے جو آکھے اساں بھی سن لے اور تساں بھی سن لے اساں منہ نال کچھ نہیں آکھنا سونے میں ساتھ انصار والوں کھڑا ہو کے اینا سارے دی والوں گل کرن لگا آندا سونے نبی جی جے ساڈی محبت ویکھنی جے ساڈا پیار ویکھنا تے گلاں نال نہیں آکھیا سعد میں تہاڈا پیار کیویں ویکھاں حضرت سعد دی اکھاں تے پانی آ گئے آندے سونے اے سانو دریا تے لے جانا اے سارے نو دریا تے لے جاؤ اے تسی دریا دے کنارے تے کھڑے ہو جانا اے سونا جے ہاتھ ایک بار تاں چکنا آکھنا سارو اے دریا جے گھوڑے پا دے ہونا آندا سونے اللہ دی غیرت دی قسم جن دے ہاتھ چ انصاراں دی جان اللہ دی غیرت دی قسم اے تہاڈا اٹھیا ہاتھ اے پانی والے بعد اندر جائے گا ساڈے گھوڑے دریا جے پہلو ہی چھالا مار دے اور پیار ہوئے تے اج دا پیار اور جویں میرے پاک محمد صحابہ نو پیار اور قرآن ایویں نہیں آندا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ دے لوگوں جے میرے نال میرے بیلی بننا جے پہلے میرے سونے دے بیلی اللہ سانو پانچ ٹائم دا نمازی بھی بنائے آمین اللہ سانو جھوٹ کو بھی بچائے آمین اللہ پاک سانو اللہ سونے جے تیرے خزانے پرے پیرے صالح یہ مقدر جگہ سانو تہجد پڑھن والا بھی بنا آمین اللہ اس پینڈ دے حال تیرے فرما دے جو سنا لے اساں سن لے ربنا تقبل منا میرا سنا اللہ قبول کر لے آمین جو اساں سنا لے اساں سن لے ربنا تقبل منا میرے سونے قبول کر لیں جو ٹوٹے پھوٹے الفاظ میری زبان جو نکلے نے تسی نکلوائے نے اللہ جی قبول فرما لو وآخر دعوانا الحمدللہ رب